بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا میرے سب بہن بھائی ٹھیک ہون گے۔ امید ہونی بھی چاہیے۔ اللہ پاک خوش رکھے۔ دنیا کے جہاں جہاں بھی دنیا میں بس رہے ہیں، اللہ پاک سلامت رکھے۔ اللہ پاک مشکلیں دور کرے، حاسدین کی حسد سے محفوظ رکھے۔ اور جیسا کہ آپ کو پتہ ہے کہ کل جو ہے نا میں گیا ہوا تھا گاؤں عاصمہ کو لینے کے لیے، تو وہاں فراہت شیخ بھائی ہیں ہمارے، فراہت شیخ صاحب نے کوئی امانت بھیجی تھی، وہ دی تھی۔ تو ایک اور بزرگ ہمیں ملے تھے، عاصمہ میں بتایا تھا، ایک اور بزرگ ہیں، وہ بھی مستحق تھے، تو ان کو بھی دیا تھا۔ وہ بھی آج ولاگ میں دکھاؤں گا میں۔ تو بس عاصمہ کل کی آئی ہوئی ہے، کچھ تو جھگڑ جھگڑ رہی ہے، کچھ کر بھی رہی ہے، تو ساتھ تھوڑا سا جھگڑا بھی ہو جاتا ہے، تھوڑا پھر صلح ہو جاتی ہے، اسی طرح چلتا رہتا سارا دن۔ تو میری نظر ہو گئی ہے بہت زیادہ ویک، تو میں کہہ رہا ہوں کہ میں چیک کرا کے آتا ہوں، کتنے دن ہو گیا، میں ابھی جاتا ہوں، ابھی جاتا ہوں، تو بہت زیادہ ویک ہو گئی ہے۔ یہ چھوٹا موبائل دیکھ رہا، موبائل کی سکرین دیکھ دیکھ کے تو بہت زیادہ ویک کر بیٹھا ہوں، دنوں میں کر بیٹھا ہوں، جلدی ہو گئی ہے، پہلے اتنا محسوس نہیں ہوتا تھا۔ تو میں جو حساب لگا رہا ہوں، یہ موبائل جب سے میں نے پکڑا ہوا نا، موبائل دیکھ دیکھ نا، موبائل ایڈیٹنگ کرنی، ویڈیو کرنی، کسی کا ولاگ دیکھنا، کسی اپنا ولاگ دیکھنا، تو ظاہر ہے وہ جب کام ہی یہی ہے تو پھر موبائل، صرف موبائل پہ کرتا ہوں، کوئی لیپ ٹاپ نہیں، کوئی کمپیوٹر نہیں، تو بڑی سکرین کا استعمال نہیں میرے پاس، تو یہ چھوٹی سکرین کا ہی ہے۔ تو نظر بہت زیادہ ویک ہو گئی ہے، میں ابھی جا کے چیک کراتا ہوں۔ تو عاصمہ کر لو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال چال آ میرے سارے بھین بھائیاں دا؟ میرے بھین بھائیو، خوش تے آباد رہو۔ میں واقعی کل دی آئی دی آں تے میرا اس گھر دے وچ کھلون نوں دل ہی نہیں کردا پیا اتھے۔ اینا کو کھلار پیا سی، اینا گند پیا سی۔ ایہہ کہ روٹی کھا لیندے سی، بچیاں نوں سکول بھیج لیندے سی، اور توں علاوہ کوئی کم نہیں، یا فیر برتن دھو لیندے ہوندے سی۔ تے بقایا کھلار اوتھے پیا ہوندا سی۔ مشین بھر گئی سی کپڑے دھون والی، اوہ میں اج مشین لائی اے، بچیاں نوں نوایا کچھ، اج بچیاں دے کپڑے اتارے نیں، میں کپڑے دھو رہی آں۔ چل، بچے وغیرہ وی میں ہنے لایا اے، صفائی کر کے تھوڑی ویہلی ہوئی آں۔ تے میں توبہ توبہ، میں ہن ایہہ فارغ ہوئی آں تے میں اوہ وی غصہ مینوں چڑھن ڈیا سی کہ میں نہیں ایتھے رہنا، تسی رہوو جیہڑا گند پائے دا۔ ایہہ کوئی گھر بنائے دا تسی، کھلار پایا ہویا ایتھے۔ تاکہ میں اینی زیادہ بیمار وی ہاں، میں بیمار وی رہنی پئی آں۔ تے ایتھے کہ میری ہمت اے، میں آ کے کھلار ویکھیا تے چکیا اے۔ تے میرے چ ہمت نہیں پین۔ باقی میں ہن جو گھر ویکھنا پیا نا، پہلے جدوں میں کل میں چھڈ گیا نا اتھے، بچیاں نے اوہ کھلار پایا، ایتھے کھلار پایا، تے کھلار پایا۔ میں خود گھر، میں باہر، میں وی کم تے باہر اگے پچھے نکل جاندا ہاں۔ تے گل ایہہ وی ٹھیک اے، بس آئی اے تے واقعی مینوں نا بدلیا بدلیا لگدا پیا، ادھر وی کھلار کھلور چکیا اے، صاف صفائی سفوئی مینوں لگدی پئی اے۔ تے گل تے ہے، گل تے ٹھیک اے، مگر عورتاں دے نال نا گھر اے، عورتاں دے بغیر گھر کوئی نہیں۔ تسی تے کہندے او بھئی کڈھ کے سکون ہوندا عورتاں نوں، چلو کڈھ چھڈیا سی تے سکون نہیں تہانوں؟ نہیں، چلو 4 دن چھٹی میں دے دتی، میں چھٹی کٹ رہا ہے تو۔ 4 دن چھٹی دتی سی، جے چھٹی دین دے بعد بجائے سگوں آ کے مینوں سزا مل گئی اے۔ چنگی چھٹی دتی سی تسی۔ تو لو جی بھین بھائیو، اج نال جمعہ وی ہے اور میں نظر چیک کران چلیا۔ تے اوہ نال بیڈ چکیا ہویا، اوہ وی جوڑنا اے۔ تسی جوڑنا۔ ٹھیک آ، جوڑنا جو ٹائم ملے گا تے۔ ٹائم ملے نہ ملے، تسی بیڈ جوڑنا اے اج آ کے۔ نالے اوہ جیہڑیاں کوئی چیزاں کھان پین والیاں رہندیاں نا، اوہ لے کے آؤ۔ چلو، ایہہ دال میں لیاتی اے، دال نوں پکاؤ، دال دول دے نال چول پکا لو، باقی میں لیانا آٹا اوٹا لیانا جا کے۔ آٹا لے کے آنا۔ آٹا، ہور گھیو وی وغیرہ جو چیزاں اوہ۔ گھیو وی اے۔ پیاز وی اے۔ ٹھیک آ۔ پیاز۔ آہ مکیا سارا ختم ہو گیا۔ لیو جی، ایہہ وی سارے سامان مل گئے نیں، کی کریے، ایہہ وی نال ہی پروگرام مل گئے۔ میں نظر چیک کرنا چاہندا جی، آلو، پیاز، ایہہ اوہ وی، گھیو وی۔ تے انشاءاللہ لیانے آں، آٹا لیانے آں۔ مکا، میں تے ہوٹل توں لے کے کھان والا، مکا کے بیٹھا میں سب کچھ۔ تسی تے مکا کے بیٹھے رہے تے جدوں ہن میں آنا سی، ہن بچیاں نے تے جان میری کھانی، تسی تے مکا کے بیٹھے، تسی تے باہر چل جاندے او، کم تے چل جاندے او، تے مینوں پچھنا بچیاں نے، "مما روٹی؟" میں تے ہن روٹی پکا کے دینی، گھر ہوئے گیاں چیزاں تے میں بچیاں نوں پکا کے دواں۔ ہاں جی بابا جی، سناؤ کی حال جے؟ چنگا جی، توں سنا جی۔ ٹھیک ٹھاک، اللہ شکر اے۔ ہور سناؤ؟ مل گیا سنیہا؟ ہاں، ملیا۔ میں کہندا پیا نیانے کہ گھر نہیں ہیگا، باہر ہی اے۔ ہاں، میں گیا، میں چلیا، میں اودھروں کہندے مسیتے سی۔ اچھا۔ پنڈ پنڈ پھیرا ماریا۔ اچھا۔ ہاں، چکر چُکر لاندا رہیا۔ ٹھیک۔ اتھوں بھونک تے فیر آ گیا، میں مسیتے آ گیا، مسیت بانگ لگی پئی سی تے میں چل نماز پڑھ لئی۔ آہو، نماز دا ٹائم ہو گیا۔ فیر اتھوں دوڑیا تے فیر میں چل گیا چاہ پین۔ اچھا۔ اوہ جفے دکان تے، اتھوں میں ہن آیا، گھر نوں لگا جان۔ تے اگے منڈا لبھ گیا۔ آ جاؤ، بیٹھو، آ جاؤ۔ میں کہیا، آ جاؤ، آ جاؤ، بیٹھو۔ میں سناں گل، بڑی دیر ہو گئی میں ویکھیا نوں۔ آیو۔ تے اج عاصمہ نال آ، سویرے آیا وی، اج چکر وی لایا سویرے۔ ہاں، اچھا، اوہناں نے سنیہا دتا اے، میں کیہا بچیاں نے گھروں پتا دتا اے۔ نئیں، سنیہا وی گھلیا، منڈے نوں گھلیا۔ اچھا، اچھا، آہو۔ ایس ویلے منڈا کول، پچھانیا مینوں؟ آہ، میں پچھان لیا اتھوں نورپور توں۔ ہاں، نورپور توں۔ ٹھیک ہو گیا۔ ہاں۔ ایہہ ساڈے بزرگ نیں تے بزرگاں دے تعلق نورگڑھ وی ہے نیں۔ ہاں جی، ہے۔ ہاں، تے ہور سناؤ؟ سب ٹھیک ٹھاک جی۔ اوہ پچھے بڑا دکھ ہویا تہاڈا سن کے نا جوائی دا۔ ہاں، وچارا۔ ہاں، مینوں اوہ عاصمہ دسدی پئی سی، اوہ فون ایہنوں گیا سی ایتھوں کہ ایس طرح ہو گیا واقعہ۔ ہاں جی۔ تے بابے دا جوائی آ تے اوہ وی ایکسیڈنٹ وچ فوت ہو گیا سی۔ ہاں جی۔ تے ہن فیر اوہ کڑی ایتھے لاہور ای آ کتے؟ نئیں، کڑی ہن ایتھے آ، شہر۔ اچھا، شہر۔ شکرگڑھ آئی اوہ۔ ٹھیک، ٹھیک۔ ہاں، اوہ کڑی آہندی میں نئیں، اوہ اوتھے اوہ رہندی سی، اوتھے ای اوہ۔ ہاں۔ اگے اوہدے نناناں، اوہ نئیں سی بڑیاں جاندی سی۔ اچھا، اچھا، اچھا۔ اوہ اگوں لڑائیاں پاؤندیاں، مطلب ایہہ جیہڑیاں اوہ۔ ٹھیک۔ اوہ آہندیاں وی اسیں ایہدے کول بچے لے لئیے۔ ہاں۔ تے ایہنوں آکھنے جا توں گھر نوں۔ ہیں؟ اچھا، ہاں۔ نناناں اپنیاں دے۔ اپنے بچیاں بچیاں دی سناؤ۔ بچے ٹھیک نیں میرے۔ اوہ منڈے چھوٹے بچے ہوئے نیں کہ وڈے کہ نئیں؟ آہ جوان ہو گئے ہن۔ تے کی کردے کردے نیں؟ اک تے کردا کم، اک تے پہلے پڑھدا رہیا۔ اچھا۔ نوویں چھڈ گیا، چھڈ گیا تے ہن چل گیا صاحب۔ ہن کی ناں دا اپنا اپنا خرچہ خرچہ وی کردے ہونے نیں۔ خرچہ خرچہ جو میں ای اپنے حساب پہلے دیندے، پہلے پیسے ہو گئے، اوہ جوائی جدوں فوت ہو گیا نا، اودوں ادھر ای کوئی خرچہ چاہے چلیا، ہن کوئی۔ ہاں، بس نئیں، اوہ کیہڑا دور چ کیہڑا گزارا ہون ڈیا، نئیں گزارا ہوندا۔ ہاں جنا مرضی، جو مرضی۔ ہاں جی۔ ہاں جی۔ ایہہ وی دور دا رہیا، میں چلو خرچہ خرچہ، میں چلو چاہ پانی۔ ہاں، نظر نئیں آؤندا۔ پہلے وی نظر ایس طرح ای، پہلے وی کمزور سی۔ ہاں بھائیو، اور آپ جیسے دیکھ رہے ہیں بزرگ ہیں ہمارے، تو بزرگ بڑے رونقی ہیں۔ ہاں۔ گاؤں کے رہنے والے ہیں ادھر، تو عاصمہ نے بلایا، عاصمہ کہہ رہی ہے کہ بزرگوں کو ملنا ہے، تو وہ مل رہے ہیں جی، آپ کو ملاقات کر رہے ہیں۔ ہاں جی۔ تو مارے بھی ہیں، کمزور بھی ہو گئے، نظر سے شروع تو کمزور ہے، جب سے میں نے دیکھا نا ادھر، ہاں۔ نظر کمزور ہی دیکھی ہے۔ ہاں جی۔ تو کچھ امانت شیخ فراخت، بابا جی ساڈے شیخ فراخت ہوندے نیں امریکہ۔ ہاں جی۔ اوہناں نے کچھ امانت بھیجی سی، اوہ امانت تہانوں دینی سی۔ اچھا جی۔ ہاں جی۔ تے انشاءاللہ اگوں وی کوئی امانت آئے گی، اوہ تہانوں پہنچاواں گے۔ اللہ تعالیٰ جی اوہنوں تاں اللہ رج کر جائے۔ ہاں جی۔ اللہ تعالیٰ تندرستی دے سب میرے بچے۔ آپاں دعا کر چھوڑنا۔ دعا ہی دینی۔ ہاں جی، ہاں جی۔ تسیں دعا ہی دینی ہے جو۔ ہاں جی، ہاں جی۔ تے بس اللہ اوہناں نوں امانت وی تھوڑی اے، چلو جنی کو جا تہاڈے کول سبزی ڈنگ دی پک جائے گی۔ ہاں جی۔ یا کوئی فروٹ شروٹ بچیاں لئی، اپنے لئی، کوئی اپنے ساڈی مامی آ گھر، اوہناں لئی لے آیو۔ ہاں جی۔ آہو، بس اللہ دا شکر۔ تے عاصمہ؟ اللہ تہانوں جی کامیاب کرے تے اوہنوں وی کرے۔ جیہنوں آکھیا تے اوہنوں۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، اوہناں واسطے دعا کر چھڈنا آکھیا۔ ہاں، ساریاں۔ ہاں جی۔ کسے بھین بھرا نوں دکھانا نئیں۔ ہاں جی۔ بھین بھرا نوں چنگے آکھو، اگلے نوں اگلے آکھیا ٹھیک ہے جی بندہ۔ ہاں جی، چنگا ہی آکھو گے۔ ہاں جی، چنگا ہی کہو۔ ہاں جی، ہاں جی۔ اوہ اسیں تے سنا ایسے واسطے گھلیا کہ چلو تے آؤن گے تے ملنا۔ او بھائی دعا کر چھوڑو، بس شیخ فراخت بھائی نیں، اوہناں واسطے دعا کر چھوڑو۔ اوہناں نوں میں ایہو آکھیا، اوہناں نوں اللہ جے توں اوہناں نوں توفیق دتی اے اللہ نے، ہاں جی۔ تے اوہناں نوں اللہ رج کر جائے۔ تے اک ساڈی بھین آ، ثمینہ باجی، ثمینہ آ۔ ہاں جی۔ اوہناں واسطے دعا کرو، اوہناں نوں بڑی دعا دی ضرورت اے۔ اللہ تعالیٰ اوہناں نوں، اللہ پاک، اللہ تندرستی دے، اللہ صحت دے تے اللہ، ہاں جی۔ بچے بچے کول ہونا وی۔ آمین، آمین۔ اچھا، جی، اللہ بھاگ لائے، اللہ بوٹا لائے ہوندے۔ ہاں جی، اللہ بھاگ لائے والا بوٹا لائے، ایہہ نئیں ایہہ دعا۔ دھی دے پتر دے اللہ وی بھاگ بچے۔ ہاں جی، اوہناں دے دوہتریاں، دوہتریاں واسطے۔ ہاں جی، چلو اللہ تعالیٰ کامیاب کرے جی۔ ہاں جی، ہاں جی۔ ساری ضرورت دی دعاواں ہی چاہیدیاں نیں دور چ۔ ہاں، مینوں پتا۔ ہاں جی۔ تاں ہی تسیں دید کردے کیتے۔ ہاں جی۔ اللہ تہانوں ایہہ لو، تھوڑے جیہے بس ہے نا، بابا جی ہوراں دے فیر اگے انشاءاللہ تعالیٰ زندگی رہی تے پچھے زندگی دے ماموں نوں۔ ہاں جی۔ آہ لو ہاں، پیسے تہانوں، 500 روپے آئے۔ اچھا۔ ہاں، 500، بس دعا کر چھوڑو، انشاءاللہ اللہ پاک نے توفیق دتی، ہور وی انشاءاللہ کراں گے۔ چلو کوئی نئیں۔ ہاں۔ اللہ تہانوں جی کامیاب کرے جی۔ ہاں جی۔ ہاں جی، ایہہ تسیں سانوں ملدے او تے تہانوں اللہ تے ساڈے بزرگ نیں، ایہناں بزرگاں دی یعنی نظر کمزور ہوئی اے، شروع توں کمزور سی، بیک گراؤنڈ گھر وی کمزور سی۔ میں گھر جانا سی، سگوں گھر نئیں میں جا سکیا۔ ہاں جی۔ تے ایتھے ایہہ بزرگ گھر ہی آ گئے نیں۔ ہاں۔ تو اللہ پاک بزرگاں نوں خوش رکھے جی، تے دین والے نوں خوش رکھے اللہ پاک۔ ہاں جی۔ تے انشاءاللہ آگے آگے جو بھی ہوگا انشاءاللہ پھر کریں گے۔ ٹھیک ہے جی۔ ان کے بچے، چھوٹے چھوٹے بچے تھے، جب میں نے دیکھا، آپ کہہ رہے ہیں کہ کوئی نوویں 10ویں میں پڑھا تھا، وہ بھی ہٹ گیا، کوئی کام کوم پہ چلا گیا۔ بس غریب گھروں میں بس بچے ایسے ہی پڑھتے ہیں، پڑھ بھی جاتے ہیں، کبھی نہیں پڑھتے تو کام مزدوری وغیرہ میں لگ جاتے ہیں۔ اجے دوڑے دا جی۔ ہاں جی۔ اجے دوڑے دی باہر اندر کتے، جدھر دوڑ کرے، ادھر دوڑ۔ اجے چلو ماڑا چنگی نظر ہے، ادھر دوڑ۔ آٹا اوٹا لیاندے تسیں، ویسے جاندے او باہر؟ آٹا اوٹا لین تے جانا میں تے کڑیے، ہن مینوں آٹا لین نئیں دیندا اوہ۔ اچھا، لین نئیں دیندے؟ اتھے اوہ ٹھیکیدار۔ ہاں جی۔ کوئی گل نئیں، اپنے واسطے تے۔ نئیں، اپنا کرنا پئے گا، ایہہ کیہڑی گل اے، کوئی گل نئیں ہوئی۔ ہاں، نئیں، اوہ اپنے جوگا۔ ہاں۔ اپنی اوکھی چ۔ اوہ کہندے نیں، بچے کہندے نیں، پر نئیں، ہن اوہناں نوں کی پتہ اے کس طرح وقت ٹپدا اے دور۔ ہاں جی، اوہ تے اوہناں نوں پتہ جی، پتہ ہووے کس طرح گلاں نئیں ہوندیاں۔ ہاں جی، کس طرح دور چ۔ آٹا اوٹا کر کے تے فیر ویچ لیندے او باہر تسیں؟ آہ، خرچہ خرچہ تور لینے کتے آ جے کوئی۔ صحیح اے، نئیں، چنگا، اپنے جوگا تہاڈے واسطے خرچہ آ جاندا۔ خرچہ چل جاندا جی، تے لوک بتھیری دنیا آہدی اے۔ ہاں جی۔ یار طفیل، پیسے پھڑ۔ اچھا۔ مہربانی کر کے سانوں آٹا دے دے۔ میں کیہا ٹھیک، آٹا وی بڑا مہنگا ہو گیا۔ ہاں جی بزرگو، ایہہ ساڈا یوٹیوب the channel آ تے ایہہ ویڈیو لانے آں۔ اسیں تے ہن جان ڈئے سی، فل تیاری سی، اسیں تے بالکل جان ڈئے، اپنا بیگ شیگ پھڑیا دا سی میں وی۔ آہو، آہدے جائے کتے تے مل گیا۔ تہانوں ویکھیا تے تاں رک گئے آں کہ چلو آ گئے نیں تے شکر آ گئے نیں۔ ٹھیک، جے میں نئیں نا، جے نئیں نا دسدے مینوں۔ ہاں جی، ہاں جی۔ تے میں نکلنا سنیائی نوں۔ اچھا، سنیائی نوں ایدھر پھرنا۔ تے فیر کیہنے دسیا؟ ہیں؟ ابو نے تے نئیں دسیا؟ ابو نے، میں جدوں گیا نا چاہ پی کے اگلے گھر نوں۔ اوہ بچے گئے نیں بھلا۔ منڈا ساڈا سی وڈا۔ اچھا۔ ہاں جی۔ اوہ مینوں لگا فیر منڈا نہ گھر جا کے، اوہنے گھر پروہنے سدے کھڑے۔ اچھا۔ ہاں جی۔ اوہنوں بلا کے لیاؤ۔ بس تہاڈے تے فیر میں تاں تہاڈی امانت تے مینوں پتہ سی، میں بڑی دیر دا تہانوں یاد رکھیا ہویا، مینوں پتہ سی تہاڈا۔ تے ایس کر کے تہاڈی امانت جیہڑی نا میرے کول، میں کہندا میں دیکھ لاں، پہنچا لاں۔ اچھا۔ ہاں جی۔ تے انشاءاللہ اگوں فیر کوئی امانت ہوئے گی نا، تہانوں انشاءاللہ پہنچاواں گے۔ ٹھیک اے جی۔ ہاں جی، تے تسیں بس اللہ تہانوں کامیاب کرے بھائی۔ آمین، آمین۔ بھائی، ساڈے تسیں اللہ تہانوں رج کے جائے تے اللہ تہانوں بھاگ لائے۔ ہاں جی۔ اللہ تہانوں تے دین والے نوں اللہ پاک بہتا دیوے۔ جنہاں دتے اوہناں نوں اللہ بھاگ لائے۔ ہاں جی۔ اللہ تہانوں نئیں دے۔ ہاں جی، ہاں جی۔ بندے دعا ای اے۔ اللہ کامیاب کرے، ہر بندے کرے۔ ہاں جی، ہاں جی، انشاءاللہ۔ تے بس ایہہ تہاڈا ولاگ اسیں ویڈیو لا سکنے آں نا ہن اسیں ایتھے؟ اچھا۔ اپنے چینل تے چلا سکنے آں اسیں؟ اچھا جی۔ ہاں جی۔ ٹھیک اے۔ آہ، اوہدے وچ کوئی نئیں، اوہناں نوں نالے پتہ وی نئیں، سیانے نیں، اوہناں نوں ایہہ وی نئیں پتہ بھئی ولاگ کی اے۔ گل پتہ کی اے؟ ہاں جی، ہاں جی۔ ہاں، جو ساڈے نا کوٹھے وچ پے گئے نیں۔ اک کوٹھا وچ پے گیا۔ تہاڈا کوٹھا ڈیہہ پیا؟ کوٹھا ڈیہہ پیا ساڈا تے بڑے چ کیا چلدا۔ ہاں جی۔ تے ہن چوہدری اوہ ستوندا نئیں، سمجھ وی اوہ پیسہ چاہیدا اوتھے واہوا کھلا۔ اچھا۔ اوتھے پیسہ روپیہ تے ہور بھین بھراواں واسطے تے اللہ وی کامیاب کرے۔ میں تے ایہہ کدے بھین بھرا دکھایا نئیں، نئیں کسے بھین سانوں دکھایا، سانوں کسے نے سانوں کہیا۔ سب کجھ ہو جائے گا۔ اللہ تہانوں کامیاب کرے، اللہ تہانوں کامیاب کرے جی، اللہ ساریاں دے۔ اللہ کرے فیر آواں گے تے ملاں گے۔ ٹھیک اے، ٹھیک۔ ہاں جی، فیر ملاں گے تہانوں۔ ہاں۔ جمعرات کو ہم بچوں کو شیرینی وغیرہ بھی بانٹتے ہیں، تو وہ شیرینی نہیں بانٹتے، تو اسی طرح ہی چلو کوئی اور کام کر لیں گے، جیسے بزرگوں کے ساتھ کام کیا ہے، تو وہ ایسا کوئی مل جائے تو کر دیں گے۔ ہاں جی۔ تو یہ جتنی کی چیز دینی ہے، اتنی کسی ایک بندے کو دے دیں گے، وہ اس کے گھر کا کوئی چولہا چل جائے گا، کوئی سبزی آ جائے گی۔ ہاں جی۔ تو چل چلتے ہیں جی۔ ہاں، چنگا جی۔ تے ٹھیک اے بزرگو، بس دعا کرشو۔ چنگا، تہانوں کامیاب کری جو۔ اللہ اس بول۔ میں کدوں سنیا ہووے بیمار کڑی ہو گئی۔ بس پیار، پیار۔ پیار دینا اے۔ 10 کلو پیار۔ ہاں، پیار دینا۔ ہن لبھدا وی ہو جائے نا۔ ہاں، لبھدا نئیں، لبھدا نئیں۔ ہن لبھدا نئیں۔ جدوں ماں نال منہ لبھدے تہاڈے۔ ہاں۔ آہو، نظر زیادہ ای گھٹ گئی۔ چٹیائی چڑی لبھدی اے، فیر میں دوہاں جی آکھیا نا، اوہو جیہی گل کوئی گل نئیں۔ اچھا، اچھا، تے پہلے نظر بنائی دی تسیں کدے؟ ہاں جی، نظر بنوائی سی، پر نئیں بنائی، بنی نئیں۔ بنی نئیں یار۔ نئیں بنی صحیح۔ خراب ہو گئی اے۔ نئیں، خراب ہو گئی اے۔ بہت خراب ہو گئی اے اصل۔ ایہہ ہن نالے آ کے ڈاکٹر دسیا جی نظر خراب اے۔ ہاں جی۔ ٹیڈھی نظر اے جی، چھیڑیا بند ہوئی دی اے۔ اچھا، اچھا، اچھا۔ تے جے نئیں نا چھیڑو، تے جتھے کھلوتے اوتھے کھلوتے آ جی۔ ٹھیک اے۔ ایہہ گلاں کرنا، چلو ٹھیک اے۔ تو بزرگاں دیاں گلاں سنن دا مزہ تے آندا، سندا رہندا بندہ، پر ہن ٹائم کافی ہون ڈیا، میں گھر چھوٹیاں نوں چھڈ کے آ رہیا۔ چل کوئی۔ تو چلو چلتے ہیں۔ ٹھیک اے۔ آندے رہنا تسیں، جاندے رہنا، کوئی گل۔ ہاں جی، آندے جاندے رہنا زندگی رہی تے۔ چلو، مل کے جائے۔ ٹھیک اے جی۔ فیر آواں گے، کوئی گل نئیں، فیر مل کے جاواں گے۔ چلو ٹھیک اے۔ ہاں۔ تہاڈے گھر ملاں گے، جے گھر نئیں ملے تے ایتھے وی تہانوں ملاں گے گھر اپنے۔ چلو ٹھیک۔ چنگا جی، تسیں ہن جا سکدے او جی۔ ٹھیک اے، بس اسیں وی جائیے ہن بس۔ ہاں جی۔ میں تہاڈا انتظار کردا پیا سی۔ اچھا جی۔ ہاں جی۔ چنگا فیر کڑیے، چنگا جی کڑیے۔ ٹھیک اے، ٹھیک اے۔ ہن اللہ ثواب کریے۔ چنگا جی، السلام علیکم۔ ایہہ وی چھوٹی دعا سلام، ادھر آؤ، ادھر آؤ، وہ دعا سلام لے رہی ہے، پتہ نہیں چلتا۔ کڑی اے؟ ہاں، یہ بھی بچی چھوٹی۔ کڑی اے، نکی بچی۔ ہاں۔ کڑی اللہ تے منڈا وی لین ڈئی، منڈا۔ ہاں۔ چل۔ بس اللہ پاک صحت دے، صحت نال ای سب کجھ اے۔ اللہ تعالیٰ کامیاب کرے جی ہر بندے دا صاحب۔ آمین، آمین۔ دعا دے۔ آمین۔